سارے جہان دیا لوگاں دیا نیکیاں سے ایک بندے دے کیا اے بندہ صحابی دے برابر ہو؟ تو اے فرمان گے نہیں، تو اسی عرض کران گے بھئی نیکیاں تے اڑی دیاں باڑیاں ہو گئی ہیں انہوں دے برابر کیوں نہیں؟ تے آکھن گے اس زیارت نبی دی کیتی ہے دیکھو زیارت نہیں عبادت ہے، زیارت نہیں۔ اے دا مطلب ہے جتھے زیارت لے گئی ہے اتھے عبادت نہیں لے جا سکتی۔ توجہ ہوئی آپ دی کہ نہ ہوئی؟ صحابہ دا شرف ہے کہ انہاں رسول اللہ دے چہرے دی زیارت کی تھی، جنہ حضور دے چہرے دی زیارت کر لی ہوئے انہاں دے نقص نہیں کٹی دے۔ نہیں سمجھ آئی گل؟ جیڑا حضور دے صحابہ دے نقص کٹے ہو دے ذہن وچ نقص ہوندا ہے، وہ دے اپنے اندر نقص ہوندا ہے۔ وہاں دے صحابہ معصوم نے، تو فقیر دا جواب اہل سنت دی طرف ہوئے ہوئے کہ اسی حضور تو بعد کسی نوی معصوم نہیں مندے، صحابہ معصوم نہیں۔ مگر ایک بات یاد رکھنا، حضور نے انہاں اتے تنقید کرن تو منع کر دی، فرمایا لا تسبوا اصحابی، میرے صحابہ تے تنقید نہ کرے آئے۔ تو جنہاں اتے تنقید کرن تو ساڑھے نبی منع کیتا ہوئے ہون کی میں کرا؟ توجہ نہیں کیتی گل، حضور فرمان بنا کریں تو مڑ کی میں کرا؟ میں امتی حضور دا نہ کلمہ نبی دا پڑھیا تو میرا نبی فرمانا ہے میرے صحابہ دی تنقید نہ کری، مرتے سکنے ہیں پر نبی دے فرمان نو نہیں چھوڑ سکتے۔ حضرت صاحب میں نا ایک تقریر سنی، ایک پیر صاحب بیٹھے آئے تو نال ایک مولوی صاحب آئے، انہوں نے کہا بھئی ٹھیک ہے صحابی نے پر انہوں نے جڑے کرتوت ہون وہ پہلا بیان کرنے چاہیے دیں تے موڑو نہ دیاں خوبیاں بیان کرنے چاہیے تاکہ بندیاں فیصلہ کرنے چاہیے آسانی رہے۔ میں کہا بے میں توڑی یہ گل ہے تے ساڑھے ذہن دے مطابق نام پر میں بر سبیل تنزل من لینا بس ٹھیک ہے صحابہ دے جڑے نقص آئے وہ بیان کر لو، موڑو نہ دیاں خوبیاں بیان کر لو، لیکن مولوی تے پیر اسٹام پیپر تے تھلے لکھ دیو میں پہنا مولوی دے نقص کاڑ لما جڑے اس مولوی ویچ مدرسے پڑھن دے دوران جڑے نقص آس ہو بھی موڑ جڑے حجریچ کردہ ہے وہ بھی اے پہنا دسنیاں تو مڑ دسنیاں بے بڑے علم والے یہ کو بندہ تو ان ممبر تے بان دے وے تے تسی صحابہ دے نقص بیان کر یہ جیڑا پیر آندہ پہ ہے صحابہ دے نقش گھڑنے چاہیے دے تو مڑ خوبیاں سر تے قرآن دار کے پیر اپنی خامیاں دسے مڑ سارے مولوی رال پوئی دسن لگ پون پہ دے چاہ خوبیاں جے کسی مرشد بنیا تے وہ بھی صحابہ دے تنقید کر بھائی میں دسو ساڑھے چیب کوئی نہیں جڑے اسی بیٹھے ہیں تو اسی میں اسی معصوم ہاں تو ساڑھے چکو عیب کڑے تے مرید آندے نہ کڑے آئے ساڑھے پیر نے وہ میں کہا تو آڑے پیران دے عیب کڑیے تے تو نہیں چنگا لگدا تو اسی صحابہ دے کیوں کڑ دے ہو لا توزل احیاء بسبب الاموات ساڑھی عقیدت صحابہ نہ سن درد ہوندہ ہے کوئی صحابہ دے بارے گل کرے نہ کرے آئے اور یہ صرف صحابہ دے بارے قانون نہیں یہ آل رسول دے بارے بھی قانون نہیں باجی حضور دے صحابہ دے بارے نہ کرے تے آل دے بارے کر لے نہ جو اہل بیت دے بارے کرے یا صحابہ دے بارے کرے گناہ نوہ نہیں کھو جاؤ سنتوں میں غر نہیں پسند جڑے حضور دی آل دی تنقید کرن یا حضور دے صحابہ دے کرن کیوں؟ انہاں رسول اللہ دے چہرے دی زیارت کی تھی